السلام علیکم اور صاحب خیریت سے ہیں ماشاءاللہ ہی ماشاءاللہ اللہ تندرستی دے اللہ اپنے حفظ و امان چ رکھے سارے بھائیاں نو الحمدللہ بارش لتھی دی ہے پھر بھی نماز پڑھ کے تے باہر نکل آئے جے تے کنیاں بہت تیز نے تے انشاءاللہ کیونکہ نماز تے پڑھنے ہی انشاءاللہ نماز پڑھ آئے ہیں تسی بھی اٹھو اور اٹھ کے فجر نماز ادا کرو ماشاءاللہ ماشاءاللہ کنیاں تیز ہو گئی نے ہور تے اسی ہن ویسے ہی دکان نال آج سیر کرنے دا موڈ ہے اسی پر سیر تے مشکل ہو گئی ہے کیونکہ بارش لت پی دی ہے اس ٹائم وڈیاں چ کوئی بھی نہیں بالکل ہی اگے ابھی نماز پڑھ کے فجر دی خان صاحب بھی آئے ہوندے رہے چائے والے پر اس ٹائم کوئی بھی نہیں آیا تھا چلو جی ماشاء اللہ ماشاء اللہ اللہ تندرستی دے سارے اٹھ کے فجر نماز ادا کرو ماشاء اللہ جی اسی ہوں دکان تے اپنی تے کھلوتے دے تے راتی طوفان بہت تیز سی اِنا کہ تیز ہی نے طوفان کہ اڈے جایا تے بابا ساریاں جنہاں نوں سپورٹ کوئی نہیں سی چیز نوں او ڈگی دی ہے نیرا لی اس ٹائم کیونکہ لائٹ بھی گئی دی ہے تے لو انشاءاللہ دن چڑھدا پھر گپ لانے تہاڈے نال لو جی ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ جی ہر جگہ پہ بارش پی گئی ہے لو جی ماشاء اللہ 15-20 منٹ پہلے بدل لتھے دا ہی تے اللہ نے نال ہی دھوپ لا دیتی ہے تے اسی نال ہی اپنے جانور کڈ لئے پہلے چکر تے بکریاں نوں پٹھے تے پانے ہن تین جانور شوق سا اور بھی ہے رانی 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 باز بیٹھی رہی ہیں رانی پرانٹھا کھا رہی ہے جی I don't know.